السلام علیکم سارے دوستاں دا، کی حال آ؟ میں تہاڈا اپنا ویر اخلاق ٹوبھے والا۔ کوئی 3-4 دن پہلے اک گیت دیاں کچھ لائناں لکھیاں سی، تہاڈے نال سانجھیاں کیتیاں سی تے اج اوہدے وچ یعنی اوہنوں ہور مکمل کر دتا اور میں سوچیا تہاڈے نال سانجھا کراں۔ امید آ تہانوں بول چنگے لگن گے، گیت دیاں لائناں بہت چنگیاں لگن گیاں۔ اور اصل دے وچ گل بات ایہہ آ کہ کوئی اصلے والے گانے اینے زیادہ چلے کہ عوام جیہڑی آ اوہناں دا سن سن کے دماغ خراب ہو جاندا اوہناں نوں۔ اور ایہہ جیہڑے گانے گونے آ اصلے والے، ایہناں نوں صرف گانیاں دی حد تک سمجھنا چاہیدا۔ ایہہ نہیں کہ عوام جیہڑی آ بدمعاشیاں شروع کر دیوے۔ تے اوہ جس طرح ببو مان بائی نے گانا لکھیا سی اک کہ اڑب پنجابی مار کے تھپڑ اصلہ کھوہ لیندا۔ تے اوسے طرح ہی ایہہ جیہڑا گیت آ، اوہ وی کچھ اس قسم دا ہی آ، یعنی اصلہ جیہڑا آ اوہدے خلاف آ، اور اصلہ جیہڑا اوہ فورسز کول ہی اچھا لگدا۔ تے سنو جی کہ کنڈ پچھے کیتے اسیں وار کدی نہ، ڈب نال رکھے ہتھیار کدی نہ۔ کنڈ پچھے کیتے اسیں وار کدی نہ، ڈب نال رکھے ہتھیار کدی نہ۔ ملدا اے ویہل جدوں کم کار چوں، سود تے بیاج اکٹھا تار دئی دا۔ اصلہ تے کم دلے لوک رکھدے، اسیں تھپڑاں دے نال ہی کھلار دئی دا، تھپڑاں دے نال ہی کھلار دئی دا۔ تے اکھاں وچ رہندی اے حیا تردی، ادب کری دا ہر نکے وڈے دا۔ خون وچ رکھی آ دلیری رب نے، رکھی دا نہیں ڈر کسے ٹوئے کھڈے دا۔ چنگیاں نوں رکھی دا اے گل لا کے، ماڑیاں سوچاں نوں جھٹ مار دئی دا۔ اصلہ تے کم دلے لوک رکھدے، اسیں تھپڑاں دے نال ہی کھلار دئی دا، تھپڑاں دے نال ہی کھلار دئی دا۔ تے کولوں جدوں لنگھدی ہوا بولدی، کہندی ٹوبھے والیا وے خیر تیرے دم دی، متراں لئی ہس ہس وار دئی دے، پیندی جتھے لوڑ ساڈے لہو چم دی۔ تے بہتا جے خراب کوئی دماغ ہو جاوے، چھتراں دے نال ہی سوار دئی دا۔ اصلہ تے کم دلے لوک رکھدے، اسیں تھپڑاں دے نال ہی کھلار دئی دا، تھپڑاں دے نال ہی کھلار دئی دا۔ امید آ گیت تہانوں بہت چنگا لگا ہوؤگا۔ ہسدے وسدے رہو، راضی رہو، خوش رہو۔ رب راکھا۔